دے مالک، میری مراد تہاڈی بھرپور تالیاں دے وچ تشریف لاندے نیں جناب محترم اسرار خان اسرار آف جھنگ۔ بہت اچھا۔ جناب محترم اسرار خان اسرار صاحب آف جھنگ۔ بہت اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ سامعین اور شعراء کرام نوں اسرار خان بلوچ دا محبتاں بھریا سلام۔ اجازت استاد محترم بھائی عاطف خان بلوچ، بھائی رفیق صاحب ملازم۔ عقیدتاً دوہڑا کہ کل نبیاں دی سرداری دا تیرے سر تے سوہݨیا تاج اے۔ واہ، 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 سبحان اللہ۔ کل نبیاں دی سرداری دا تیرے سر تے سوہݨیا تاج اے۔ توں بابا پاک بتول دا ہیں، دو جگ تے تیرا راج اے۔ بے شک۔ تیرا عاشق آپ خدا ہویا، ڈھیا تینوں شرف معراج اے۔ جی۔ گنہگار جیہا تیرا امتی ہاں، اسرار دی رکھ لئیں لاج اے۔ واہ جی واہ، بہت اچھے۔ گنہگار جیہا تیرا امتی ہاں۔ مہربانی سائیں، شکریہ۔ بھائی رمضان خان بلوچ، بہت شکریہ۔ سردار سجاد خان بلوچ، رئیس اعظم 175 ضلع جھنگ، بہت شکریہ بھائی جان۔ شعر سپیشل شعراء کرام دی نذر، با ظفر بھائی ملازم، بہت شکریہ جی، بھائی محبوب۔ کہ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیندا حق نہ کھاوے۔ ہاں۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ واہ جی واہ۔ بہت شکریہ بھائی جی۔ بھائی ملازم، کہ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیندا حق نہ کھاوے۔ اے اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد پڑھاوے۔ واہ واہ۔ بہت شکریہ، بہت مہربانی بھائی علی شیر۔ کہ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیندا حق نہ کھاوے۔ اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد پڑھاوے۔ واہ واہ۔ اے لکھے ہر کوئی آپ خیال اپݨا۔ بھائی جی۔ لکھے ہر کوئی آپ خیال اپݨا، نہ محنت نال کماوے۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔ واہ واہ، تاڑی، تاڑیاں۔ بہت اچھے اسرار صاحب، زندہ باد۔ مہربانی۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔ بھائی رفیق ساقی صاحب، کہ کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے تے کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ ہاں ہاں۔ کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، اے کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ بیکار نہیں جاندا جگ دے وچ، چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا ہے سنگتاں وچ، ہووے لگدا جے بدنیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پاݨی یاد رکھیندا ہے پیتا۔ بہت اچھے۔ بہت شکریہ بھائی رمضان خان بلوچ، مہربانی سائیں۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پاݨی یاد رکھیندا ہے پیتا۔ رمضان خان، اے بخت وراثت کہیں دی نہیں، جیندا سجݨ غرور کریندا ہے۔ اے دولت دی پھٹ توں بے دردا، ودا سانوں دور کریندا ہے۔ ساڈا نازک دل ای کچ وانگوں، کہیندے آکھے چور کریندا ہے۔ اے مکے ساہ اسرار تاں چھوڑ ویساں، پہلے کیوں مجبور کریندا ہے؟ بہت اچھے، واہ اسرار واہ۔ محترم ڈاکٹر محبوب صاحب، اے ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کاݨ پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا ہاں، میں جیندا ہاں یا مویا ہاں، ایہہ چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، وچوں خود اسرار نہ لدھا۔ واہ واہ واہ، اسرار واہ، کیا بات۔ اسرار پھرولیا بت اپنا، وچوں خود اسرار نہ لدھا۔ بھائی سجاد خان بلوچ، جیڈے کر پیا ظلم غریباں تے، مجبوراں سہہ نہیں ونجے۔ جیڈے کر پیا ظلم غریباں تے، مجبوراں سہہ نہیں ونجنا۔ ایہہ جدوں ڈس پئی تیرے آون دی، اسے راہ تے بہہ نہیں ونجنا۔ کیہڑا کرنا شرم شریکاں دا، تیرے قدمیں ڈھہہ نہیں ونجنا۔ اسرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ ہاں، واہ جی واہ، بہت اچھے۔ مہربانی، بہت شکریہ۔ بھائی رمضان جناب دی فرمائش تے، جیڈے کر پیا ظلم غریباں تے، مجبوراں سہہ نہیں ونجنا۔ ایہہ جدوں ڈس پئی تیرے آون دی، اسے راہ تے بہہ نہیں ونجنا۔ ہاں۔ کیہڑا کرنا اے شرم شریکاں دا، ایہہ تیرے قدمیں ڈھہہ نہیں ونجنا۔ اسرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ جیو۔ اور میں چونکہ بلوچ ہاں کہ بلوچاں والی کیتی جاواں، میرے چھوٹے بھائی بڑا سوہنا پڑھدے پئے ہن، خیال صاحب، استاد محترم ظفر خان، محترم ظفر صاحب، جناب دی نذر شعر کہ سسی ہکلاں مار کے آہدی آ، جھب یار بلوچا آ ونج۔ سسی ہکلاں مار کے آہدی آ، جھب یار بلوچا آ ونج۔ ایہہ تیتھوں نکھڑ کے میری نہیں نبھدی، دلدار بلوچا آ ونج۔ پیا ہجر مریندا ای تھاں مینوں، ہک وار بلوچا آ ونج۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اسرار بلوچا آ ونج۔ واہ واہ واہ، اسرار واہ۔ بہت شکریہ۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اسرار بلوچا آ ونج۔ اور ہک میں اج دلیل پیش کیتی جاواں پنل خان دی بے گناہی اے کہ میں خاصاں نال مخاطب ہاں، میرے واسطے سارے دوست ہی خاص ہن۔ خاص، خاص۔ کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ جیو۔ ایہہ سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ بندے کئی اسرار الزام دھریندن، سجاد خان، بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ سردار شفیع خان، آ تیری بھوئیں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ ہاں، واہ جی واہ۔ ایہہ ڈھلی رت اچ کوئی نہ سائیں بنسی، نت کلہیاں بہسیں یاد آساں۔ تنہائی دے ڈر توں ہر ویلے بے حد گھبراسیں یاد آساں۔ اسرار نوں جیندیاں نہ چھڈنا، ہتھ مل پچھتاسیں یاد آساں۔ واہ۔ اور ہک دوہڑا، مہربانی محترم، بہت شکریہ، بہت شکریہ۔ تیری بھوئیں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ جی۔ ایہہ ڈھلی رت اچ کوئی نہ سائیں بنسی، نت کلہیاں بہسیں یاد آساں۔ تنہائی دے ڈر توں ہر ویلے بے حد گھبراسیں یاد آساں۔ اسرار نوں جیندیاں نہ چھڈنا، ہتھ مل پچھتاسیں یاد آساں۔ واہ، واہ، اسرار۔ سردار سجاد خان بلوچ جناب دی نذر ہک جھنگ دا دوہڑا کہ میں ساندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ واہ واہ۔ بابا ظفر، کہ میں ساندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ ایہہ ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ واہ۔ جیں رنگیا باہو دی نگری نوں او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ رمضان خان، کدی آہنا میں تیرا ہاں۔ تے تہندا رہساں۔ جیو، جیو۔ اے کر وعدے یار توں مکر گیوں، اے تیرے نال نبھیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ اے دھکا مار کے بے پرواہیاں دا، سٹ منہ دے بھار توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار، توں مکر گیوں۔ آ تیری مرضی ہے مینوں چھوڑن دی، تے میری مرضی ہے توڑ نبھائیں چا۔ واہ واہ۔ اے تیرے ڈٹھیاں میرا حج ہوندا ہے، کیویں تیتھوں مکھ پرتائیں چا۔ میرے دل دی ہکا حسرت ہے، تیرے ذہن اچ سجنا پائیں چا۔ اسرار تاں جیندیاں نہیں چھڈنا، مر گیوم تاں ساج مکائیں چا۔ بہت اچھے۔ بہت شکریہ بھائی سجاد خان۔ اروار نکلدیاں ڈھائیں سن کے جھب واسی پار دا ویں۔ اے اچا لے کے ناں میرا ویناں وچ رکھ بھرم پیار دا ویں۔ میرے مر گیاں میرا منہ ویکھن لقمان بیمار دا ویں۔ میری قبر تے لازمی پھل پاون، توں سجن اسرار دا ویں۔ واہ، واہ جی واہ۔ میری قبر تے لازمی پھل پاون، توں سجن اسرار دا ویں۔ تے دساں کی میں تینوں دل کملا، آ تیرا کی نقصان ہو گیا ہے؟ جیہڑا تیرے حکم منیندا ہا، او نافرمان ہو گیا ہے۔ اے جیندے نال ہئی رونق زندگی دی، لا غرض انسان ہو گیا ہے۔ اسرار ہن توڑ نبھاون دا ساڈا وہم گمان ہو گیا ہے۔ واہ، واہ، بہت اچھے۔ لوں لوں وچ عشق رچا بیٹھا مجنوں ماہیوال دے وانگوں۔ اے تیری سک اچ ذات بھلا بیٹھا کسے خواب خیال دے وانگوں۔ پیا ہجر مریندا ای تھا مینوں دشمن ہمتال دے وانگوں۔ تیتھوں باجھ اسرار نوں لگدا ہے ہک جھٹ وی سال دے وانگوں۔ آہا، واہ جی واہ۔ آخری دو شعر، اس توں بعد اجازت چاہساں کہ جس گل دا دل اچ ڈر ہاموں، اوہو کم گیا آخر ہوئے۔ اے جینوں ہر توں لگدا ودھ جاتا، اونوں ہور کسے دی روئے۔ واہ واہ۔ جینوں ہر توں لگدا ودھ جاتا، اونوں ہور کسے دی روئے۔ اسرار میں جگ نوں دس چھوڑاں، تن ورتی میتھے جوئے۔ آپوں ڈاڈھے بشر دا سنگ رلنا، سدھا ساواں 302۔ اوئے، واہ جی واہ۔ آپوں ڈاڈھے بشر دے سنگ رلنا، اے سدھا ساواں 302 اے۔ آخری شعر کہ نت کوئی نہیں راہنے ڈنگ نیویں، بھائی محبوب، نت کوئی نہیں راہنے ڈنگ نیویں، اللہ کدی تاں دینہہ پرتیسی۔ اے میں اپنی بال کے انج بہساں، ہر لگدا آن سکیسی۔ اے گل چھڑ پئی جدن لکھاریاں دی، وڈا ملک مثالاں دیسی۔ کوئی شاعر اسرار بلوچ وی آ، جگ ٹر گیاں یاد کریسی۔ واہ واہ۔